اور علماتے نہ مان کری نہ آکھی میں پڑھیا او جبار کہار صداوی متا روڑ دے وی دودھ کڑیا انہ بطش ربی کا لشدید اور ڈریا کرو اپنے پروردگار دے غضب دے کولوں اے دن لوگو صدا ایک جان نہیں جے رہندے آج امیریت کدے غریبی بھی آ جائے گی میں اللہ دی عزت دی قسم اٹھا کے تینوں کہہ رہے ہیں میں فقیر اپنی آنکھاں دے نال کل تک لکھاں دے وچ کھیلنے والے گلیاں دے ککھاں تو ہولے ہندے بھی ویکھے نے میں کل تک زکاتاں ونڈن والے اپنی آنکھاں دے نال زکاتاں منگ دے بھی ویکھے نے انہاں نعمتاں تے اللہ دا شکر کرے آ کرو نہ شکری نہ کرے آ کرو امام زہر اور ساڑھے خصوصی مہمان قائد پنجاب واضح شیری بیان خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد سلیمان شاکر صاحب ناظم اعلیٰ جماعت اہل حدیث پنجاب آف گجرانوالہ تشریف لاتے ہیں اور خطاب فرماتے ہیں الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ سامعین محترم اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال
امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہند اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، افراط و تفرید دے اس دور دے اندر بڑے مقدر والے، بڑے نصیب والے جنہاں نو اللہ الرحمن اپنے گھر دے وچ بیٹھن دی توفیق نصیب فرماندے نے اور جد و جہد آزادی پاکستان دے تناظر دے اندر اج تو 78 برس پہلے معرض وجود دے وچ آنے والا یہ پیارا ملک پاکستان اج جس دا یوم آزادی پورے ملک دے اندر بڑے جوش اور خروش دے نال منایا جا رہے ہے۔ میں اگر اپنی گفتگو دے ابتدا دے اندر اس بات دا برملا اظہار کراں تو قطعاً مبالغہ آرائی نہیں ہوئے گی۔ 14 اگست 1947 نو بننے والے اس ارض پاک وطن عزیز ملک پاکستان دی آزادی دی حقیقی خوشی اللہ الرحمن دی عزت دی قسم ہے انہاں نو نہیں جو بازاراں دے وچ گانے بجانے دے وچ مصروف نے، انہاں نو نہیں کہ جو باجیاں دے وچ مصروف نے، انہاں نو نہیں جو لوگاں دیاں بہو بیٹیاں تے آوازے کسن دے وچ مصروف نے، انہوں آزادی دی قدر دا کیا علم جیڑا اج آپ بھی بے حیائی دیاں منزلاں طے کردہ اپنی بہو بیٹیاں نو بے پرد پارکاں تے بازاراں تے گلیاں دے وچ پھیرا رہے ہیں۔ انہاں نو کی پتا کہ یوم آزادی پاکستان کیا ہے جو ہوٹنگ کر دے موٹر سائیکلان دے سلنسر اتار کے لوگاں نو تکلیف دین دا سبب بن دے۔ اللہ والو، پاکستان دی حقیقی خوشی اے اللہ دے بندیاں نو ہے کہ جو 14 اگست دے موقع تے اللہ دے گھر مسجد رحمانیہ دے اندر اس نعمت تے اللہ دا شکر ادا کرن دے واسطے جمع ہیں اور خراج تحسین پیش کرنا میں محترم جناب حافظ عبدالرزاق عابد صاحب امیر جماعت اہل حدیث فیصل آباد اور ناظم اعلیٰ حافظ خالد محمود صاحب اور دیگر انہاں دے منتظمین ساتھی اور جماعت دے میرے رفاقہ جنہاں اج دا ایک خوبصورت پیغام، خوبصورت پروگرام اور خوبصورت محفل دا انعقاد کیتا۔ حقیقی بات یہ ہے کہ جیڑا وقت پارکاں دے وچ گزردا ہے وہ بھی گزر جاندا ہے، بازاراں دے وچ گزردا ہے وہ بھی گزر جاندا ہے، ڈرامے تے فلماں تے موبائل تے گزردا ہے وہ بھی گزر جاندا ہے، وہ سارا وقت حساب والا ہے۔ اے جیڑیاں کڑیاں رب دے گھراں دے وچ گزار دے او اے حساب والیاں نہیں، اے ثواب والیاں نے۔ تساں کہنے دلیل کی ہے؟ میں نہیں کہندا، صحیح البخاری کتاب الدعوات روایت دا نمبر 6408 روایت دے راوی حضرت ابو ہریرہ سب کہو رضی اللہ تعالی۔ چلو یار ناراضگی چھڈو، کہو رضی اللہ تعالی۔ جتھے جتھے بیٹھے ہو بیٹھے رہو۔ اسامہ مدنی صاحب نے کیا تے کئی وچ ناراض ہو کے ٹر گئے نے، تسی جتھے بھی بیٹھے ہو مینوں قابل قبول ہو انشاءاللہ۔ کہو رضی اللہ تعالی ان آمینہ دلال جناب محمد
ایک باری درود پاک پڑھ لو، محفل تے برکت ہو جائے گی۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے کملی والے مصطفیٰ نے ارشاد فرمایا، ان للہ ملائکۃ یطوفون فی الطریق، اللہ دے نورانی ملائکہ تواڈے گلیاں بازاراں دے چکر لگایا کردے نے، یلتمسون اہل الذکر، جیڑے تواڈے جیسے لوگاں دی تلاش دے وچ ہوندے نے، حتیٰ کہ کسے مقام تے اللہ دے بندے بندیاں جمع ہون، اللہ دے فرشتے تواڈیاں صفاں دے وچ آ کے بیٹھ جاندے نے۔ اور صحیح مسلم دے الفاظ، فَيَحُفُّونَهُمْ بِأَجْنِحَتِهِمْ، رب دے فرشتے تواڈے تے اپنے پراں دا سایہ فرما لیندے نے۔ کہو سبحان اللہ۔ محفل برخاست ہوئے گی، میں تے تسی اپنے گھراں اپنے شہراں نوں اسی روانہ ہو گئے تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا فرماندے نے اللہ دے نورانی ملائکہ اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو جاندے نے، اللہ اپنے بندیاں دے کولوں سوال کر دینے، اے میرے ملائکہ کتوں آ رہے ہیں؟ اور کیوں نہ اج دی اس محفل دی مناسبت دے نال میں حدیث پاک دی تشریح کر دیا۔ اج دی اس مجلس سے فرشتے عرض کرنگے، اللہ تیرے کران دے وچ 7 چک فیصلہ آباد دی رحمانیہ مسجد دے اندر تیرے بندے بندیاں تیرا قرآن تیرے نبی دا فرمان سنن سنان لئی جمع، اللہ تیری نعمت پاکستان تے شکریہ ادا کرن لئی جمع۔ اے میرے ملائکہ میرے بندے کس بات دے متمنی، اللہ تیرے بندے بندیاں تیرے تو تیرے جنت دا سوال کر رہے سن۔ میرے ملائکہ انہاں جنت نو ویکھے ہے کہ نہیں؟ اللہ انہاں جنت دیاں نعمتاں نہیں ویکھیاں، جنت دیاں بہاراں نہیں ویکھیاں، اگر کتے جنت نو ویکھ لیندے اور زیادہ شدت دے نال جنت دا سوال کر دے، اللہ تیرے بندے بندیاں جہنم دے کولوں پناہ منگ رہے سن۔ میں مسافر آدمیاں ایک دعا کر لگا، آمین کہہ دے آجے، یا رب کر منظور دعائی، چٹ صاحب، یا رب کر منظور دعائی، تے تو فضلان دا سائی، اللہ فضل کرم تھی، اپنے آمین کہہ دیو، اللہ فضل کرم تھی، اپنے دوزخ نہ تو دکھائی، اللہ تیرے بندے بندیاں جہنم تو پناہ منگ رہے سن۔ اے میرے ملائکہ انہاں جہنم نو ویکھے ہے، اللہ انہاں جہنم نو ویکھے آ نہیں، جہنم دیاں شدتاں حدتاں، جہنم دیاں تلچھٹاں، جہنم دے دھویں، جہنم دیاں وادیاں، جہنم دے عذاب ویکھے نہیں۔ اگر کتے جہنم نو تک لیندے اور زیادہ گریا زاری دے نال پناہ منگ دے، میں حدیث پاک دے وچ پڑھے ہیں، میرے اللہ ارشاد فرمان دے نے، اے میرے ملائکہ گواہ ہو جاؤ، انی قد غفرت لہم، انی قد غفرت لہم، ماشاءاللہ ماشاءاللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ میرے پنجاب اور نمونہ اسلاف محسن جماعت حضرت حافظ عبدالوحید شاد روپڑی حافظ اللہ پمیر نے جماعت الحدیث پنجاب دے تشریف لے آئے نے، اہلم و سہلم مرحبا۔ جی حضرات توجہ کیجئے، اللہ رب العالمین ملائکہ نو فرمان دینے، اے میرے ملائکہ گواہ ہو جاؤ، انی
قد غفرت لہم، اس محفل دے اندر جتنے بھی لوگ آئے میں اپنی رحمت دے نال انہاں دے گناہ معاف فرما دیتے۔ اگلا بیان سنیے، ایمان تازہ ہو جائے گا۔ فرشتے عرض کر دینے اللہ انہاں دے وچ ایک بندہ وہ اپنی کسے ضرورت نو آیا، رب العالمین فرماندے نے اے تے مجلساں اتنیاں عظمتاں والیاں نے، اور جیڑا آیا اپنی ضرورت دے واسطے میں انہاں دی برکت دے نال او دے بھی زندگی دے گناہ معاف فرما دیتے۔ سبحان اللہ۔ آئیے حضرات حقیقی پاکستان دے محسن، آئیے حضرات پاکستان دے نال حقیقی محبت کرنے والو، اللہ نے مینوں تینوں توفیق دیتی ہے، میں تے تو جشن آزادی منا رہے ہیں، اللہ دے گھر دے اندر اللہ دا شکر کر دیا ہویا، اور قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرمان دینے وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، تیرے رب نے فیصلے فرما دیتے، حکم جاری فرما دیتے، لَئِن شَكَرْتُمْ، اور کائنات دے لوگو اگر شکر کرو، نعمتوں تے شکر کرنا سکھو، اللہ دیاں نہ شکریاں نہ کریا کرو، اے تے تقسیمہ میرے پروردگار دیاں نے۔ مولانا فرمان دینے کئیاں نو رب اتنا دے وے، آف جی کئیاں نو رب اتنا دے وے، او بس بس کرن زبانوں، کئیاں نو رب کچھ بھی نہ دے وے، او خالی جان جہانوں۔ اللہ نے نعمتاں عطا فرمائیاں، انہاں نعمتاں دی نہ قدری نہ کریا کرو، انہاں نعمتاں دی نہ شکری نہ کریا کرو، او پاکستان دی آزادی دا قدر پوچھ نہیں، کتے کشمیر تے بوسینیاں والے تو پوچھ، کتے چیچنیاں تے غزہ والے آندے کولوں پوچھ، آزادی دا دکھ پوچھ نہیں، کتے جا کے فلسطین والے تو پوچھ۔ اللہ فرمان دینے لَئِن شَكَرْتُمْ، اور لوگوں نعمتاں تے اللہ دا شکر ادا کریا کرو، اللہ دیاں نعمتاں تے کفر نہ کریا کرو، اللہ دیاں تقسیمات تے ناراضگی دا اظہار نہ کریا کرو، کیوں؟ اے تے مرضیاں والا پروردگار ہے، اور کتے چہرے چو چو کر دینے، کتے رنگی رہندے اڈنے، اور کتے ٹانگیاں چوگے پیسے نہیں، کتے چڑھ جہازی اڈنے، اور کتے حکم چلاندے پھر دینے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے، اور کتے اگلے ڈنگ نو جڑ دی نہیں، کئی دن دے پھر دے چھٹے نے، ہے کوئی ول انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، او ہاتھ لائیاں میلے ہوون کئی توے تو ہندے کالے نے، او کوئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرما والے نے، کتے لسی پین نو جڑ دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، اور کتے سونا ہی سونا سونا آئے، ایکو کر دیاں دو نمانے، ایک دے کول پتل دا کچا چھلا بھی نہیں، ایک آئے دن سونے دے ڈیزائن بدل دی پھر دی ہے،
اکو ماپیاں دیاں دو بیٹیاں نے ایک زکاتاں ونڈ دی نہیں تھک دی تے ایک زکاتاں منگ دی پھر دیئے اور کتے سونا ہی سونا سونا کتے کنا بیچ نہیں والے نے اور کئیاں انگ پرانے پالے نے کئیاں لانویں سٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے تے گل امیر صاحب نوٹ فرمایا جے اور نہ ساری دنیا کو جیے نہ ہر ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہس دینے نہ ہر ایک صورت رونی ہے پانڈ دکان دی موڈیاں تے چاکے اور جس ٹونی ہے اس ٹونی ہے اور پاویں بندہ پیا کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے کتے غماں تو چھٹی مل دی نہیں کتے غماں تو چھٹی مل دی نہیں کتے فیصلہ بھاتیا کتے غماں تو چھٹی مل دی نہیں کتے غماں تو چھٹی کتے قرض دے دکھ نے تے کتے مرض دے دکھ نے کتے اولاداں مل کے آزمائشاں نے کتے اللہ اولاداں عطائی نہیں فرمان دے اور کتے غماں تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اللہ فرمان دے نے لا ان شکرتم لا زیدنکم انہاں نعمتاں تے اللہ دا شکریہ ادا کریا کرو کل قیامت دا دن ہوئے گا ثم لتسألن یومئذ عن النعیم قیامت نو توڑے تو نعمتاں دے بارے پوچھے آ جائے گا یوم آزادی دے نام تے لوگاں دیاں بہو بیٹیاں تے آوازیں کسنے والو یوم آزادی دے نام تے چہریاں تے کارٹون بنانے والو یوم آزادی دے نام تے گلیاں دے وچ گانے باجے بجانے والو یوم آزادی دے نام تے لوگاں تے مریضاں نو تکلیفاں دینے والو ثم لتسألن یومئذ عن النعیم قیامت نو تواڈے تو جتھے نعمتاں دے بارے پوچھے آ جائے گا پاکستان ورگی نعمت دے متعلق بھی سوال ہوئے گا نعمتاں دی قدر کرے آ کرو میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد سارے پڑھو صلی اللہ حضور علیہ السلام گھر تشریف لے آئے بیبیوں توجہ رکھے آجے ایک روٹی دا ٹکرا زمین تے گرے ہے تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اٹھان دینے آپ انہوں صاحب فرمان دینے تے آقا فرمان دینے نی عائشہ پیاریے انہاں نعمتاں دی قدر کرے آ کرو جے نعمتاں کسے دے کولوں ٹر جن پھر واپس نہیں آیا کر دیاں
پاکستان جیسی نعمت، پاکستان جیسا اللہ دا احسان، اے لوگو اے دا قدر کریا کرو۔ پہلے ہی ٹوٹ گیا، 2 لخت ہو گیا، اے میرا ملک پاکستان، تے ہن دن بدن چھوٹا ہو رہے ہے۔ کل ساڑھے ہیڈ آفس چوک دال گیرہ لاہور دے وچ استحکام پاکستان کانفرنسی، اسی اوتھے بھی تقاضا کیتا ہے، پاکستان دن بدن چھوٹا ہو رہے ہے۔ اپنے چیف آف آرمی سٹاف جناب حافظ عاصم منیر صاحب دی قیادت دے وچ پاکستان نو بڑھان دی کوشش کرو، پھیلان دی کوشش کرو۔ پاکستان اللہ دی ایک ایسی نعمت ہے۔ میں آفت جی بیت اللہ دے قریب کھڑا سا، ملتزم تے اپنی واردہ انتظار کر رہا سا۔ ایک عورت ہے اردو بولن والی لیکن پاکستانی نہیں، وہ بڑی تیزی دے نال آئی۔ ملتزم جتھے چمٹ کے انسان اپنیاں مناجات، اپنیاں دعاواں، اپنیاں حاجتاں رب دے اگے رکھ دے، اس عورت نے صرف 2 لفظ بولے، ملتزم دے نال چمٹ کے کہنے لگی اللہ پاکستان دی خیر رکھی، اللہ پاکستان نو زوال نہ آئے، یہ نعمت ہے، یہ دی قدر کر لو۔ آقا فرمان دے نے نی عائشہ نعمتان دی قدر کرے کرو، ایک کسے دے کولوں ٹر جن تے پھر واپس کھٹی آیا کر دیاں نے۔ بلکہ امام زہبی رحمہ اللہ نے ایک واقعہ لکھے، علماء موجود نے، ایک عورت نعمتاں بڑیاں تے نعمتاں دی نہ شکری کر دیئے، غرور اتنا تکبر اتنا۔ ایک دن پوری روٹی پکڑی تے اپنے گودی والے بچے دا پیشاب تے پخانہ اس روٹی دے نال صاف کر دی۔ دکھانا کی چاہندی ہے کہ میرے کول بڑا مال ہے، اور علمہ تے نہ مان کری نہ آکھی میں پڑھیا، او جبار قہار صداوی متا روڑ دے وی دودھ کڑیا، ان بطشا ربی کا لشدید، اور ڈریا کرو اپنے پروردگار دے غضب دے کولو۔ ان نعمت دی نہ شکری کی تھی، روٹی دے نال نعوذ باللہ العیاذ باللہ بچے دا پخانہ صاف کر دیئے، اور روٹی دا پیس ایک سوراخ دے وچ رکھ دین دیئے۔ پھر وَتِلْكَ الْأَيَّامُ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، اے دن لوگو صدا ایک جن نہیں جے رہندے، آج امیریت کدے غریبی بھی آ جائے گی۔ میں اللہ دی عزت دی قسم اٹھا کے تینوں کہہ رہے ہیں، میں فقیر اپنی آنکھاں دے نال کل تک لکھاں دے وچ کھیلنے والے گلیاں دے ککھاں تو ہولے ہوندے بھی ویکھے نے، میں کل تک زکاتاں ونڈن والے اپنی آنکھاں دے نال زکاتاں منگ دے بھی ویکھے نے۔ انہاں نعمتاں تے اللہ دا شکر کرے کرو، نہ شکری نہ کرے کرو۔ امام زہبی رحمہ اللہ فرماندے نے، جیڑی عورت نے اللہ دیاں نعمتاں تے کفر کیتا ہے، نہ شکری کیتی ہے، پھر دن بدلے، حالات بدلے، تے چنگے تو مندے دیاڑے آ گئے، ان امیریاں تو غریبیاں آ گئیاں، مسرتاں تو اسرتاں دے دن آ گئے، تے لوگو چل دیاں ایک ویلا ایسا بھی آیا، کر روٹی جوگے پیسے کوئی نہیں، بھوک تے افلاس دی ماری ہے، تے ایک دن اپنی بھوک تو مجبور ہو کے اوہی گندگی والا ٹکرا اٹھا کے روٹی دا تے کھان تے مجبور ہو جاندی ہے۔ لَإِن شَكَرْتُمْ یوم آزادی منان والے ہو، لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اللہ دیاں نعمتاں تے اللہ دا شکر ادا کرے کرو، اور میرے تے تو اڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ السلام حضور دی عادت مبارکہ سی میرے مصطفیٰ ساری رات قیام فرمان دے. میں عربی دی ایک کتاب دے وچ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ دے متعلق پڑھے ہے. میرے آقا تو بڑی دور دی بات نے نا صحن حرم دے اندر بیت اللہ شریف دے اندر دعا کرو ہاں اللہ امیر پنجاب دی قیادت سانو سارے ہی لے جان. اچھی آمین کہہ دیو. بیت اللہ شریف دے اندر حضرت عبداللہ بن زبیر اتنا قیام کر دے کہ کبوتر آپ نو تنا سمجھ کے آپ دے سر تے آ کے بیٹھ جاندے. اتنا لمبا تے میں گل اپنے مصطفیٰ دی کرا صلی اللہ فرماندے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علی ورتل القرآن ترتیلا. بابا جی آندے نے لکھن دشمن امیر صاحب لکھن دشمن وی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے کٹن راتا مسلتے کھلوتے آم پیر سج جاون خدا آکھے نہ جاگت نام خدا آکھے نہ جاگت نام عبادت تھکے تھکے بول دے ہو عبادت تسی سارے بھی ساڑی دوڑ مسیت تا کی ہے اسی چنڈا لا کے صرف مسیتے آ گئے ہیں تے اللہ دی نعمت دا شکریہ ادا کر رہے ہیں. کہو الحمدللہ. حضور دے قدمین مبارکین متورم ہو جاندے. حضرت عائشہ ام المومنین رضی اللہ عنہا انج کر کے نا حضور دے قدمین شریفین نو ہاتھ لگاندیاں تے قدم مبارک سجے ہوں دے. حضرت عائشہ عرض کر دیاں اللہ دے نبی جی اینا نہ جاگیا کرو اللہ نے جنت تواڈے نام جاری فرما دیتی ہے بلکہ میرا ایمان اے ہے میرا عقیدہ اے ہے جب تک آمینہ دلال جنت دے وچ نہیں جان گے گج کے بولو کوئی جا سکدا. حضور نہ جاگیا کرو تے میرے آقا پتہ کی فرمان دے عائشہ جے اللہ نے اینیاں نعمتاں کیتیاں نے افلا اکون عبدن شکورا میں اللہ دا شکر گزار بندہ نہ بن جاؤں. کاش یوم آزادی پاکستان دے موقع تے اسی مسجداں دے وچ آ کے اللہ دا شکر ادا کر دے. کاش اپنے شہداء اور جنہ دے بچے سکھ فضا دے وچ اچھال کے انج نیچے اپنی کرپان کر کے اور دودھ پیندے معصوم بچے سکھ کرپانہ دے وچ پرو دیندے اور جنہ دیاں اکھاں دے سامنے انہ دیاں نوجوان بچیاں دیاں عزتاں دے جنازے نکالے جاندے انہ شہداء دیاں قربانیاں نو یاد کر کے انہ دی بلندی درجات دے واسطے دعا کر دے. اے حقیقی یوم آزادی پاکستان اور اے مقصد پاکستان. پوچھو اور تو انہوں کی پتا واجے وجان والے انہوں کی پتا ہوئے ہوٹنگ کرن والے انہوں کی پتا ہوئے اے پاکستان کیویں بنیا. ساڑھے بزرگ سلطان المناظرین حافظ عبدالقادر روپڑی رحمہ اللہ تعالی جدوں بھی کدے 47 دی
پارٹیشن دی بات ہوندی حضرت حافظ صاحب دیاں اکھاں ڈل پیندیاں اور فرمایا کر دے میرے خاندان دے 16-17 بندے سن جنہوں میری اکھاں دے سامنے شہید کیتا گیا. اے پاکستان ایویں نہیں بنیا. آغا شورش کشمیری رحمت اللہ علیہ نے لکھے ہے پاکستان دی تحریک نو کامیاب کرن تو لے کے پاکستان بنان تک 6 لاکھ حدیث علماء دیاں قربانیاں شامل ہیں. 80,000 دیگر مسالک دے علماء نے قربانیاں دیتیاں اور پھر جا کے کتے پاکستان بنیا سی جنہ اپنی زندگی دا مقصد رکھیا سی لے کے رہیں گے پاکستان بولو بن کے رہے گا. ایک نعرہ لگ گیا پاکستان کا مطلب کیا اسی کی مطلب سمجھے. میرے تو پہلے مولانا حنیف صاحب تفصیلاً گفتگو فرما چکے نے. اسی پاکستان دا مقصد کی سمجھے واجے وجانے منہ دے اتے رنگ لانے اپنیاں بیٹیاں نو ننگے منہ بازار پھرانے. ایک ہی ہے یوم آزادی پاکستان منایا جا رہا. اے آزادی نہیں. شرم و حیا دا غیرت دا جنازہ نکال کے جڑی جشن آزادی منائی جائے. فیصلہ آباد دے غیور لوگوں نوٹ کرو میری بات اور الیکٹرانک پرنٹ میڈیا سوشل میڈیا تا کام کر دیو. میں کہنا مسجدوں دے وچ اعلان ہوندے نے حافظ عبدالرزاق صاحب دی مسجد چ اعلان ہوندا ہے فلانے دا بچہ گم ہو گیا ہے اور جٹ صاحب دی مسجد چ اعلان ہوندا ہے فلانے دا جانور گم ہو گیا ہے مدنی صاحب دی مسجد چ اعلان ہوندا ہے فلانے دی فلاں چیز گم ہو گئی ہے خالد صاحب دی رحمانیہ مسجد چ اعلان ہوندا ہے فلاں چیز گم ہو گئی ہے. اور میں کہنا اس معاشرے دی غیرت گم ہو گئی ہے. اس معاشرے دا وقار گم ہو گیا ہے. اس معاشرے دی شرم و حیا گم ہو گئی ہے. جے کسے نو ملے تے اس قوم دیاں بیٹیاں تک پہنچا دیا جے. کیا معلوم نعمت دی قدر کس طرح کیتی جاندی ہے. فرمایا لا ان شکرتم اجازت چاہواں گا لا ان شکرتم لازیدنکم. لوگو بیٹیاں دے وچ شرم و حیا دا درس عام کیجئے تے بیٹیاں نو سکھائیے. اور بیٹا حقیقی آزادی شرم و حیا بے پردگی. انڈونیشیا دی ایک یونیورسٹی دی لڑکی ہے میسرا انہیں ٹاپ کیتا. یونیورسٹی نے کچھ ملین انعام دا اعلان کیتا جو سعودی کرنسی دے مطابق 10,000 ریال بندا ہے. توڑا پاکستانی 8 لاکھ ہو گیا تقریباً. اسٹیج تے میسرا نو بلایا گیا. میسرا نے نقاب کیتا ہے بولو میسرا نے حجاب کیتا ہے برقع پہنے ہیں عبایا پہنے ہیں. کہنے لگے یونیورسٹی دے رولز دے خلاف ہے اے نقاب اتار پھر انعام دیاں گی. انہیں کیا 1 ملین میں کئی ملین سونے مصطفیٰ دے حکم تو قربان کر دیاں. انعام نہ لینا منظور ہے. اے جے حقیقی آزادی. اج انہاں پراواں دی بھی غیرت دا جنازہ نکل گیا جڑے ننگے منہ بہناں نو موٹر سائیکلاں تے بٹھا کے گلی گلی بازار بازار پھر رہے نے. کی ہے جی جشن آزادی پاکستان منایا جا رہا ہے. میسرا نے کیا پیسے چھڑ دیاں گی مصطفیٰ دا حکم. سوشل میڈیا دا دور ہے بڑی جلدی وائرل ہوندیاں نے باتاں. بات چلدی چلدی سعودی حکومت دیاں نظرہ تو گزری اور انہاں اس عزت اور شرم و حیا دی پیکر اس با حیا اسلام دی عظیم دختر نیک اختر دے واسطے اے دے حجاب دے تحفظ دے نتیجے دے وچ کئی ملین سعودی ریال دین دا اعلان کر دیتا ہے. حقیقی آزادی شرم و حیا دے اندر حقیقی آزادی نعمتاں دے شکر دے اندر ہے. میری دعا ہے اللہ تعالی
سانو باقی نعمتاں دے متعلق بھی اور ملک پاکستان بہت وڈی اللہ دی نعمت ہے، خدا دی قسم بہت بڑی اللہ دی نعمت ہے، ادا قدر کرو۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام ٹھنڈا پانی نہیں سن پیندے، آپ فرمایا کردے سن سادے پانی دے مقابلے چ میں ٹھنڈا پانی پیاں گا، مینوں اس نعمت دی بھی پوچھ ہونی ہے، مینوں یہ بھی جواب دینا پائے گا۔ وطن عزیز ملک پاکستان جو کئی صوبیاں تے مشتمل ہے اور کئی آبادیاں تے مشتمل ہے، 76 دے قریب اس ملک دے وچ زباناں بولیاں جاندیاں نے۔ دعا کیجئے اس ملک پاکستان دا مقصد لا الہ الا اللہ سی، اللہ ساڑھے ایوان عدل تو لے کے ساڑھی رعایا تک لا الہ الا اللہ دا مطلب سانو سمجھن دی توفیق دے دن، عورتاں شرم و حیا نصیب فرما دن، مرداں عزت غیرت نصیب فرما دن۔ یاد اندہ صحبت باقی انشاءاللہ پھر کدے ملاقات ہوئے گی۔ اللہ منو تو انو کتاب و سنت عمل دی توفیق نصیب فرما دے۔ ماشاءاللہ ایسن قائد پنجاب حضرت مولانا قاری محمد سلیمان شاکر صاحب ناظم اعلیٰ جماعت اہل حدیث پنجاب